نکا مسئلہ۔ بھمبر شہر توں آ رہی اے عوام، بالکل ایہہ روڈ تہانوں نظر آ رہی اے۔ کنے موقعیاں تے عورتاں نوں نہیں آؤنا چاہیدا۔ ایہہ سٹیل باڈی نیں جیہڑے، یعنی کہ پہاڑاں دے وچ رہندے نیں ماؤنٹین مین، ایہہ سٹیل باڈی ہوندے نیں۔ ساڈے آ دیکھو بھائی شہری آئے نیں، اوہناں دی بس ہو گئی اے، ساڈی بس ہو گئی اے۔ یعنی دھرتی دا نام لیا جائے تے کشمیر دا نام نال نہ ہووے، ایہہ ہو نہیں سکدا۔ یعنی کہ اج پورے پنجاب توں کہ پورے پاکستان توں عوام ایتھے آئی اے۔ ماشاءاللہ جی، ایہہ ساری عوام بابا شادی شاہ جا رہی اے۔ ماشاءاللہ جی، پوری فیملی گھومنے آئی ہوئی ہے بابا شادی شہید۔ تو انشاءاللہ میں بھی جا رہا ہوں، اپنا ولاگ بناتا ہوں۔ تو یہ خان صاحب ہیں، ان کی پکچریں بنائی ہیں۔ تو آپ لوگوں کو آج انشاءاللہ سیر کراتے ہیں بابا شادی شہید کی۔ تو سب دوستوں نے بتانا ہے ویڈیو کیسی لگی، اور جن جن دوستوں نے ابھی تک چینل کو سبسکرائب نہیں کیا وہ بھی کر لے، اور ساتھ بیل آئیکن کو بھی پریس کر لے تاکہ نئی سے نئی آنے والی ویڈیو آپ کے پاس بر وقت پہنچ سکے۔ ماشاءاللہ جی، ایہہ ساری عوام بابا شادی شاہ جا رہی اے۔ بھمبر شہر توں آ رہی اے عوام، بالکل ایہہ روڈ تہانوں نظر آ رہی اے۔ ماشاءاللہ جی، بابا شادی شہید اسی پہنچ آئے آں۔ سامنے تہانوں بابا شادی شہید نظر آ رہیا، اپر چوٹی تے بندے ہی بندے نیں۔ اس طرح لگ رہیا کہ جس طرح پورا پنجاب اکٹھا ہو گیا اے۔ خوبصورتی دا نام لیا جائے تے کشمیر دا نام نال نہ ہووے، ایہہ ہو نہیں سکدا۔ ماشاءاللہ، کشمیر دی خوبصورتی تسی خود دیکھ سکدے او۔ تے ماشاءاللہ انتہا دی خوبصورتی اے ایہناں پہاڑاں دے وچ۔ اللہ تعالیٰ دی ذات پاک دی شان نظر آندی اے۔ تے جدوں وی تسی فری ہووو، اپنے علاقے دے اندر ٹور کرو تے تہانوں اللہ تعالیٰ دی ذات پاک دیاں شاناں، اوہدیاں رحمتاں نظر آون دیاں۔ ایہہ سب بابا شادی شہید اے جی۔ رش دیکھو تسی، عید دے دناں دے وچ کتنا رش اے۔ صدقہ بری موت سے بچاتا ہے، صدقہ رزق حلال میں برکت لاتا ہے، صدقہ پریشانیاں دور کرتا ہے، بیماریاں دور کرتا ہے۔ السلام علیکم جی، کی حال چال اے سارے دوستاں دا؟ ٹھیک او؟ ماشاءاللہ، اج دا ولاگ بابا شادی شہید تے پہنچ آئے آں اللہ پاک دے حکم دے نال۔ یعنی کہ اج پورے پنجاب توں کہ پورے پاکستان توں عوام ایتھے آئی اے اور اپنے اپنے یعنی کہ ٹائم ایتھے دے رہے نیں۔ تے ویسے اک چیز میں نوٹ کیتی اے کہ اک کنے موقعیاں تے عورتاں نوں نہیں آؤنا چاہیدا، یعنی کہ بہت زیادہ عورتاں واسطے پرابلم the سامنا کرنا پے رہیا۔ تے مرد حضرات لڑکیاں نوں وی اس طرح دے موقعیاں تے، یعنی کہ ایہہ تے آؤندے نیں آؤٹنگ واسطے، نہ تے کوئی آؤندا اے فاتحہ درود واسطے یا ایصال ثواب واسطے۔ یعنی کہ بہت ایہہ غلط فیصلہ اے، خاص کر اوہناں مرداں نوں میں کہہ رہیا کہ جیہڑے مرد اپنیاں عورتاں نوں نال لے کے ایتھے آندے نیں، تے عید دے موقع تے یا اس طرح دے اک کنے پوائنٹاں تے ہرگز نہیں جانا چاہیدا، خاص کر اک کنے موقعیاں تے۔ جی، بہت زیادہ تھک گیا اوپر آ کے تے چھوٹے ملے نیں، پانی دے رہے نیں۔ چھوٹے دا ناں نومی ہے۔ چھوٹے دا کی ہے؟ زین۔ تے ایہہ ماشاءاللہ پانی دے رہے نیں نیسلے دا۔ تے کتنے دی بوتل جے؟ بوتل 30 روپے دی۔ 30 روپے دی دینے ہو۔ تے صبح دے کتنے چکر تسی لگا بیٹھے ہو تھلے اوپر؟ صبح نے تن چار۔ یعنی کہ چھوٹے چھوٹے بچے نیں تو نیچے بہت زیادہ سفر ہے، تے اوپر ایہہ ساری اوپر والی پہاڑی تے جا رہے نیں۔ تے ایہناں بچیاں دی ہمت ہے، ماشاءاللہ خدمت کر رہے نیں عوام دی۔ تے پیسہ وی ٹھیک کما رہے ہو۔ کتنے دی بوتل لیندے ہو، کتنے دی سیل کردے ہو؟ بوتل؟ سچ سچ دسو، کوئی اس طرح دی گل نہیں ہے، اللہ برکت پائے گا۔ بوتل آ کے 30 روپے دی، 50 روپے دی۔ تسی سیل کردے ہو تے لیندے کنے دی ہو؟ دکان اپنی ہے۔ دکان اپنی دکان ہے۔ ماشاءاللہ۔ سکول پڑھدے ہو؟ جی۔ ہن چھٹیاں نیں تاں واسطے؟ کیہڑی کیہڑی کلاس چ پڑھدے ہو؟ 6۔ دونوں کتنے دی بوتل دو دے؟ کیہڑی کیہڑی جو؟ جی؟ 30 والیاں نیں دوویں؟ جی۔ چلو، دوویں مینوں دے دو۔ تے اس توں علاوہ اگے توں اک بندہ آیا سی، اوہ تہانوں اوہنے نومی تینوں بھیجیا سی اس لئی؟ کیہ چیز لین بھیجیا سی؟ گھیو۔ گھیو؟ تے کیہ آہندا تینوں میں کتنے پیسے داں گا؟ 50 روپے تینوں داں دا گھیو اگر لے گیا، تینوں گھیو کوئی نہیں ملیا؟ اوہنے تینوں کوئی نہیں پیسے دتے؟ دتے سی 50 روپے؟ خوش ہو؟ ماشاءاللہ۔ تے ایہہ سٹیل باڈی نیں جیہڑے، یعنی کہ پہاڑاں دے وچ رہندے نیں ماؤنٹین مین، ایہہ سٹیل باڈی ہوندے نیں۔ ساڈے ایہدے کول بھائی شہری آئے نیں، اوہناں دی بس ہو گئی ہے، ساڈی بس ہو گئی ہے۔ یعنی کہ اتنے ماشاءاللہ مضبوط بچے نیں، اللہ تعالیٰ دی ذات پاک ایہناں نوں صحت دے۔ تے نومی، تہاڈی ویڈیو میں اپلوڈ کردا یوٹیوب تے، کوئی اعتراض تے نہیں ہے؟ اوکے، thank you, اللہ حافظ۔ ایہہ مینوں وی دو جی، دو بوتلاں دے دو۔ دونوں ٹھنڈیاں ہی نیں۔ ماشاءاللہ، ایہہ بوتلاں دتیاں نیں نومی بھائی نے، اور پہاڑاں دے وچ اس طرح دی نعمت مل جائے تے ہور کے چاہیدا ہے۔ اللہ تعالیٰ دی ذات پاک دا لکھاں کروڑاں واری شکر ہے۔ تے اللہ پاک ایہناں بچیاں دی روزی دے وچ برکت پائے۔ دیکھو نا ماشاءاللہ، محنت کرنی چاہیدی ہے۔ ساڈے جیہڑے جوان ہو جاندے نیں، اوہ تے سوچدے رہندے نیں اساں کرنا کی ہے۔ اوہ سوچدیاں سوچدیاں اوہناں دی شادی ہو جاندی ہے، فیر آ کے مزدوری لگ جاندے نیں، جس ٹائم کوئی نہیں ملدا۔ ٹھیک ہو گیا جی، thank you, اللہ حافظ۔ ٹھنڈا پانی، ٹھنڈا پانی۔ تے بہت زیادہ مزہ آیا جی۔ استاد جی، اک واری فیر ہو جاؤ، اک واری فیر ہو جاؤ۔ کیا آکھیا جی؟ میں کہیا استاد جی، ایتھے جنی اچی آواز چ، اچی آواز۔ جنی عوام آئی ہے، بڑے بڑے مڑیاں نے، کئیاں نے پتھر پٹے نیں، کئیاں نے وان وٹے نیں، کئیاں نے پتھر چٹے نیں، تاں جا کے چھلے لبھے نیں۔ کویت، کفیل کویت گیا ہے۔ او، یو کے۔ نکے دا خیال رکھیو، اپنا چھڈ۔ چھڈ ہتھ۔ آ چھڈ کے چلا۔ نکے چکر آ گئے، روک لو، نکے چکر آ گئے۔ اوئے آرام نال، آرام نال، چھوٹا ڈر گیا جے۔ نکا جے۔ نکا مسکت گئی اے۔ اوئے بس کرو۔ او بس کرو بھائی۔ آ جاؤ۔ مزہ آیا؟ اوہنوں ویسے چکر آئے نیں۔ اوتھے نہیں لینے سی۔ ایہناں پیسیاں دی لے لے۔ ماشاءاللہ جی، پورے پاکستان دے وچوں آ رہی عوام تے ایتھے وزٹ واسطے، زیادہ تر وزٹ واسطے ہی آؤندے نیں۔ اور ماشاءاللہ توڑ جتھے تک نظر جا رہی اے، عوام ہی عوام نظر آ رہی اے۔